پروردگار نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا هم السفهاء ولكن لا يعلمون پروردگار نے فرمایا جے ایمان لے آنا جے انجی دا لے کے آؤ انہوں ورگا ایمان لے کے آؤ کافر بول کے آتے نے معاذ اللہ اسینا پہ وقوفہ ورگا ایمان لے کے آئے اللہ نے فرمایا الا انہم ہم السفہاء اکھیاں بے وقوف اے نہیں بے وقوف تو تسی ہو چل دیئے لڑائی مقابلیاں دے وچ چونکاں دے اندر کار ماں دے تے پیو دے سامنے اے مسجد کدے کدے دل کردا ہوندا حقیقت ہے کہ بیان کروں دل نہیں کردا او دی وجہ کی ہے سانو اسی خطاب کرنے ہاں لیکن یار عمل ہی کوئی نہیں ہے ساڈا ٹھیک ہے سی محفل سننے بھی ہیں سن کے سی گھر نوں تر جانے ہاں لیکن حالت ساڈی ہوئی ہے اس محفل دا کی فائدہ یار علماء نو بلان دا مقصد صرف یہ ہوندہ کہ یار جڑیاں چار گلنا ہوئیاں نہیں اسی جا کے گھر بھی تبلیغ کریے صرف مولوی دی ذمہ داری نہیں ہے میں اپنے موضوع تو اٹھ جا معذرت ٹھیک ہے نا میں دل بھری جڑی درد دی گل میں سنانا چاہنا تو آنو ایک محبت نہ بیٹھا جی ایک بار ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ سارے بول کے آندے نے تسی کیمیں دا ایمان چاندے ہو تے جدو اینی گل ہوئی تے پھر محبوب نہیں بولیا رب بولے بھئی انج دی سبحان اللہ میں نہیں جلینی ہے میں نہیں کہاں گا ان کے میرے دوسری بیلان دیو پیسے سٹو ٹھیک ہے میں خوش ہو جاؤں گا تو میں گلی پت جاؤں گا نہیں میری عادت نہیں ہے میں تواڈے ذوق نو دیکھنا تواڈی سبحان اللہ چاہی دیئے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ کیویں دا ایمان چاندے ہو اللہ تا قرآن بولے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ انج دا ایمان لے آؤ جمیں دا لوگ لے کے جمیں دا لوگ لے کے مفسرین فرما دینا لوگاں تو مراد کون ہے حضرت سیدنا صدیق اکبر نہیں آواز آئی حضرت سیدنا صدیق اکبر حضرت عمر فاروق عثمان غنی حضرت مولا علی حیدر کرار حضرت عمار بن یاسر حضرت بلال حضرت زبیر حضرت طلحہ ان نبی دے صحابہ نے انج دا ایمان لے کے آؤ جویں نبی دے صحابی لے کے نہیں بولے چلو میں سور دے وچ آ جانا ہے تے تساں بھی سور دے وچ آنا ہے محبت نہ ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ سلام رکھے مل کے بولو سبحان اللہ پروردگار نے فرمایا انج دا ایمان لے کے آؤ جویں محمد دے غلام لے کے آئے جدا ایمان لے کے آؤ جویں محمد دے غلام لے کے آئے نے کافر بول کے کہنے لگے آندے نے جدا ایمان لے آؤ نہ کوئی نہیں پوچھے کی وجہ میں نوجوانوں آؤ میں دساں نبی دے صحابہ دا ایمان کی سی انہاں دی شان کی سی بخاری شریف جلد پہلی حضرت عروہ بن مسعود آپ کی فرماندین امام بخاری نے اس حدیث نو کوٹ کیتا آپ نے اجے کلمہ نہیں پڑھے حضرت عروہ بن مسعود فرما دینے میں حدیبیہ دے مقام تے انج کر کے محمد دی بارگاہ دے وچ آیا میں آن کے سولہ دا پیغام لے کے آیا حضرت عروہ بن مسعود فرما دینے میں محمد دا دربار ویکھیا اس دربار دے وچ بیٹھن والے نبی محمد نو بھی ویکھیا او دے غلاماں نو بھی ویکھیا انہاں دی میں عظمت نو بھی ویکھیا انہاں دی فرما برداری بھی ویکھی انہاں دی جان ساری بھی ویکھی عروہ بن مسعود فرما دینے میں جڑے ویلے مکے دے اندر آیا سارے مکے
नेकी इकट्ठे कर ले करके उर्वा बिन मसूद कहते हैं आंदे ने मैं बड़े बड़े दरबार फिरे ने बड़े बड़े बादशाहां दे नाल मैं मुलाकात की है उन्हें आख्या की बनया वे उर्वा बिन मसूद बोल के आंदे ने मुहम्मद वर्गा दरबार कोई नहीं मुहम्मद वर्गा बादशाह कोई नहीं ओदे गुलामा वर्गे गुलाम कोई नहीं काफर पुछदे ने वजह की है उन्हें आख्या मैं की वेख्या वे मुहम्मद दे सामने ओदे यार खड़े ने ओदे सहाबा खड़े ने नौजवानों सहाबी साहिब या साहिब दी जमा याद रखे जे इदा माना हुंदा वे साथी नबी दे साथी मुहम्मद दे नाल मुहब्बत करने वाले सारे बैठे ने मुहम्मद ही अपने लब्बां दे विचों इंज करके अपना लुआब अपना थुक मुबारक बाहर सुटन लगदे ने सहाबा अपने हाथ दियां तलियां लेके मुहम्मद दे सामने आ जांदे ने मुहम्मद दा थुक मुबारक लुआब मुबारक जमीन ते नहीं डिगण देंदे उर्वा बिन मसूद कहंदे ने फिर मैं वेख्या मुहम्मद दे सामने इंज करके वुजू कर दे ने ओदे साथी सहाबा सामने आ जाते ने आन के अपने हाथ अगे कर दे ने मुहम्मद दे जिस्म दे नाल लगन वाला ओ वुजू दा पानी जमीन ते टिकन नहीं देंदे नौजवानों तवज्जो करे जे हदीस दियां किताबां दे विच ही आउंदा वे जिन्नू नहीं मिलदा दूसरे दे हत्थां दे नाल हाथ मल के कोई अपने सीने ते ला रहा वे कोई अपने चेहरे ते ला रहा वे नौजवानों तवज्जो करे जे अल्लाह ने फरमाया जे ईमान ले आना जे इंज दा लैके आओ जिवें मुहम्मद दे यार लैके आए ने परवरदिगार ने फरमाया वाइज़ा की ललहुम आमिनो कमा आमन अन्नास कालू अनुमिनु कमा आमन अस्सुफहा अला इल्लहुम अस्सुफहा वलाकिन ला यअलमून परवरदिगार ने फरमाया जे ईमान ले आना जे इंजी दा लेके आओ इन्ना वर्गा ईमान लेके आओ काफर बोल के आते ने माज़ल्ला असी इन्ना बेवकूफा वर्गा ईमान लेके आए अल्लाह ने फरमाया अला इन्नहुम हुमुस्सुफहा आखिया बेवकूफ ए नहीं बेवकूफ तो तुसी हो तुहानू मुहम्मद दे गुलामा दा पता ही कोई नहीं नौजवानों एदा तर्जमा हज़रत सकी सुल्तान बाहू ने कीता आप की फरमा देने आप फरमा देने मुर्शिद मक्का ओ तालिब हाजी फिर काबा इश्की ओए बनाया वो एकदम मैं था जुदा ना थी वे दिल मिलने ते आया वो बिच गुजूरी सदा हर वेले असी करिए हाजी सवाया वो जम जम जीवे मेरा कामिल बाहू जेड़ा लूलू दे बिची समाया
میری ملت دے نوجوانوں آکھا جی ایمان لے ہونا جی انج دا لے آؤ جی میں نبی دے صحابہ لے کے ہے بیٹھے ہو نا نہیں بولو اچھا بولو سبحان اللہ اچھا دیکھو حضرت سیدنا بلال حبشی نبی پاک میں رائتے گئے اچھا نماز روزہ حج زکات یہ ایمان نہیں اگر بندے نے نماز نیتی ہے تو دل دے اندر بغض چلن دیا یاد رکھنا یہ نماز نہیں ہے یہ نماز نہیں ہے نماز یہ بھی کہ سائیاں دا ادب کرنا ہے انہاں دا ادب کرنا ہے اصل ایمان یہ بھی کہ یہ جڑا عشق ہے نا حضور فرماتے ہیں میں معراج دی رات جدوں میں گیا نا جنت دی سیر پیا کرنا تو میں کسی دے قدماں دی آواز سنی تے حضور فرماتے ہیں مالک نو ایک میں ہوں یا ایک تو میں اے تیسرا کون ہے بیچ تو آواز آئی ذرا زمین تے چاہتی مارو نبی پاک نے تھلے چاہتی ماری جنت دے وچوں دیکھ محمد دی نگاہ دا کمال نہیں بولے تھک گئے ہو نہیں نہ تھکے تے ہاتھ چکے بولو سبحان اللہ حضور فرماتے ہیں میں زمین تے ویکھیا تے میں کی بینا پیا حضور فرماتے ہیں میں بینا پیا ویکھیا بلال کعبے دیاں گلیاں دے وچ چلدا ہے او دی آواز او میں جنت دے وچ سنائی پہ مینوں ملدی ہے حضور آئے حضور نے بلال نو بٹھا لیا کہ بلال ٹھہر ذرا وہ ایک ورد کرنا ہے وظیفے کرنا ہے کی کرنا ہے عرض کیتی سونیا مینوں کیوں پوچھ دے ہو آکھیا وجہ اے بے تیرے قدماں دی آواز تو چلنا تھلے میں زمین تے آواز میں جنت دے وچ تیرے قدماں دی سوندا پیا ماں ہاتھ جوڑے سونے نہ ورد نہ وظیفے اکو کام کرنا تواڈے نہ عشق کرنا اور ایک جگہ تے میں پڑھ دیا سا حضرت بلال فرماتے ہیں میں جدوں وضو کرنا نا وضو کرن تو بعد 2 رکعت نماز تحیت الوضو میں پڑھنا ہاں یہ بھی ہے توجہ ہے نا نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلامہ رکھے میری ملت نوجوانوں یاد رکھے جے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے جڑے اصحاب نے نہ دی بڑی شان ہے بڑا مقام ہے غزوہ احد دے اندر اگر ویکھیا جائے اس مقام تے ایک صحابی سن حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جدو سامنے لشکر نے حملہ کیتا نا تے حضرت سعد مصطفیٰ دے سامنے کھڑے ہوگی انج بابا جی سینہ تان کے کھڑے ہوگی تے دشمن تا مقابلہ کر دے کتاباں میں لکھے حضرت سعد نے 1000 تیر چلایا جورت اللہ بندہ نا جڑے 1000 تیر چلائے لکھیا ہویا کہ آپ دے تیر مک گئے تے حضور نے اپنے بھی تیر دیتے وہ بھی مک کے جیڑا صحابی کولوں گزردا ہے وہ نے بھی پھڑ کے دیتے نبی پاک نے فرمایا سعد مار محمد دے دشمنانو مار محمد دے دشمنانو تیرے تو محمد دے ماپے قربان مولا علی فرمان دے نے پہلی ہستی ہے حضور نے جنہ دے بارے فرمایا تیرے تو محمد دے ماپے قربان ہون اے دیکھو شان ہونا دی تے پھر حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم پھر اے بھی سرکار نے حضور غزوہ احد دے موقع تے میرے کریم آقا نکل کے جا رہے ہیں سرکار رات دا ویلا ہے اور ایک صحابی نوی شادی ہوئی پہلا دن ادھی رات دا ویلا کی ناسی حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ تو حضور علیہ السلام نے آواز دیتی توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ حضور نے آواز دیتی الجہاد میرے نبی نے فرمایا الجہاد الجہاد حضرت حنظلہ فرماتے ہیں میں بی بی دے کول کھڑا ہاں محمد دی آواز میرے کنا دے اندر پئی حضرت حنظلہ فرماتے ہیں لبیک یا رسول اللہ فرماتے ہیں لبیک یا رسول اللہ میں حاضر نوجوانوں توجہ کریں آج چھوڑے بی بی نو چھوڑ کے چلنے لگے تے بی بی پوچھ دی ہے میرے سر دے سائی کدھر جا رہے ہو آنکھیں میں ادھر ہی جانتا پہ آوا جدرو محمد نے آواز دیتی ہے بی بی آندی ہے میرے والوے کھلے سال حضرت حنظلہ فرما دینے میں تینو کی ویکھاں میں تے محمد نو ویکھ بیٹھا
میں تینوں کی ویکھا میں تے محمد نو ویکھ بیٹھا ماں ہے تو حضرت بی بی بول کے آندی ہیں ظہور پھر جدے تسی جا رہے منو بھی نال لے جو تے پھر انج لڑے نے تے جدوں لاشاں کٹھیاں کرنیاں پئیاں نا تے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ حنظلہ دی لاش نہیں لبدی حضور نے کر کے آسمان ول ویکھیا تے ویکھ کے میرے نبی فرماندے نے میں اپنی نبوت دی نگاہ دے نال ویکھدا پیا حضرت حنظلہ دی لاش نو بدلاں دے فرشتے غسل پہ دیندے بدلاں دے فرشتے غسل پہ اس وجہ تو آپ دا لقب غسیل الملائکہ سی ٹھیک ہے اور پھر پوچھے گیا سی بی بی نو کیا انت غسل واجب سی بی بی آکھے جی غسل واجب فرمایا ویکھو غسل واجب سی تے آسمان دے جڑے فرشتے نے بدلاں دے وہ غسل پہ دیندے نے ہاں بگرنا تے شہید جڑا ہوندا نو بغیر غسل تو انہاں کپڑیاں دے وچ دفن کر دیتا جاندا توجہ ہے تو بولو سبحان اللہ اے نبی دے غلام نے حضور دے جدو ایتھے سامنے لگا نا پتھر حضور دے دند مبارک دے بچوں خون نکلیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے حضور کی فرماندے نے حضرت مالک بن سنان حضرت ابو سعید خدری دی والد گرامی ہے فرماندے نے قریب آؤ ایک دو روایتہ نے ایک کے پیالے تے خون پیش کیتا گیا کسی برتن دے بیچ اور ایک کہوے کہ حضرت مالک بن سنان دوڑ کے آن کے نبی دے لب اپنے لباں دے بیچ رکھ کے چوسنا شروع کر دیا بیٹھے ہو نا آتے پھر بولو سبحان اللہ لباں دے بیچ رکھ کے چوسنا شروع کر دیتا سفید ہو گئے میرے نبی فرماتے ہیں اوئے تو آڈے جو کسے جنتی دیکھنا جنتی حضور وکھا دے فرمایا اے مالک نو دیکھ لو وہ حضور نے کمال کی کیتا فرمایا اتنی رگاں چو محمد دا خون نہیں بولے اتنی رگاں دے اندر محمد دا خون ہے تے جدیاں رگاں چ محمد دا خون آ جائے او جنتی ہے انہاں ماپیاں دی کڈی اچھی شان ہے جنہ دا خون محمد دیاں رگاں دے اندر ہے نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں یاد رکھے جی حضور دے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی بڑی شان ہے اگر دیکھو حضرت سیدنا صدیق اکبر نو آپ دی شان دیکھو حضرت عمر فاروق نو دیکھو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ایک دیہڑے حضرت سیدنا صدیق اکبر نو ایک بازو تو پکڑیا ہاتھ پکڑیا ایک پاسو حضرت عمر فاروق نو پکڑ کے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا والیو سن لو جی میں اسی ایتھے نال ہاں قبر چ بھی نال رواں گے تے حشر دے وچ بھی نال رواں تے آج بھی بیخ لو نال ہی نے آج بھی نال نے سائیں نو جپھا مار کے لیٹھے ہوئے نے یاری ہوئے تھے انج دی یاری ہوئے یاد رکھیں آجے میری ملت نوجوانوں انہاں دا بڑا پیار سی دیکھو حضرت مولا علی نو دیکھو سیدنا صدیق اکبر نو دیکھو اتنا پیار سی خدا دی قسمیں تے لوکاں نے آن کے بیڑا غرق کر چھڑیا پھڑ کے لوگوں نے پتہ نہیں کیرے پاسے لا چھڑیا یہ وہ لوگ نے جنہ قربانیاں دیتیاں نے جنہ سب کچھ یاد رکھا جی لٹایا گھر بار ہر چیز ہر وقت مصطفیٰ دے قدمہ دے وچ جڑا محمد دی نگاہ وچ ہوئے یارو دگا کر سکتا دسو نہیں کدے بھی نہیں کر سکتا میری ملت نوجوانوں انہاں جانا دیتے پتر دیتے سب کچھ قربان کر چھڑے ایویں کسی دے پیچھے نہ لگے جے اسی یاد رکھے جے اسی انہوں بھی ماننے ہاں جڑا محمد دے موڑیاں تے سوار ہے اسی انہوں بھی ماننے ہاں جی دے موڑیاں تے محمد سوار نے یاد رکھا جے اس واسطے میری ملت نوجوانوں کل اسی دنیا تو تر جائے نا تے اتھے پوچھو بے تے پتہ لگے کہ اسی منن والے ہیں نبی دے صحاب نو بھی اور میری ملت نوجوانوں اے اہل بیت دی اتنی شان ہے اتنا مقام ہے نا خدا دی قسمیں اس بوبے دے سارے غلام نے اس بوبے دے سارے غلام نے میری ملت نوجوانوں اے شان ہے عثمان غنی دی سیرت دیکھ لو نبی دے صحاب بلال ابشن دیکھو عمار بن یاسر دیکھو ہر نے اپنی اپنی جان جو ہے نبی دے قدمہ تو قربان کیتا تے میری ملت نوجوانوں بڑیاں گلنا نے وقت تھوڑا ہے صرف میرے کو 5 منٹ نے ہن تو واڈی سبحان اللہ بھی اچھی ہونی چاہیے پتہ لگنا چاہیے کہ واقعی محمد دے دیوانے بیٹھے ہو ہاتھ چوک کے محبت نہ بولو سبحان اللہ انج نے ڈٹ کے بولو سبحان اللہ امام ترمذی نے لکھیا آپ نے کوٹ حدیث کی تھی حضور فرما دینے کہ جس نے مینوں ویکھیا اور میرے ویکھن والے نو ویکھیا مینوں ویکھیا اور میرے ویکھن والے نو ویکھیا اس مسلمان نو دوزخ دی اگ چھو نہیں سکتی جن نے مینوں ویکھیا میرے ویکھن والے نو میرے امام ترمذی نے میں تازہ پڑھ کے آیا امام ترمذی نے شاہ مشکات نے بھی اس نو نقل کیتا وے جن نے منو ویکھیا میرے ویکھن والے نو ویکھیا
حضور فرماندے نے اس مسلمان تے دوزخ دی اگ انہوں کتے بھی چھو نہیں سکتی. میری ملت نوجوانوں اتھوں تک لکھے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اصحاب دے بارے، نبی دے غلامہ، نبی دے یاراں دے بارے اللہ دے کولوں ڈرو، اللہ دے کولوں ڈرو، اور میرے تو بعد کوئی ایسا کام نہیں کرنا. میری حضور فرمان جنہاں نے انہاں دے نال پیار کیتا انہاں محمد دے نال پیار کیتا. ہاں جنہاں نے انہاں نو عزا دتی انہاں محمد نو عزا دتی. ہے جنہ اکھیاں میرا دل بر ڈٹھا. ہے توجہ نہیں بولے اپنا بولے سبحان اللہ. جنہ اکھیاں میرا دل بر ڈٹھا اساں او اکھیاں تک لیاں. ہے ایتی او لوگ نے جڑے ہر وقت محمد دے سامنے بیٹھے ہوندے سن. ہے میری ملت نوجوانوں آئیے یاد رکھیا جی اے شان اصحاب دی تے علی بھی تے ہے. علی دے تے تلک ہی دور ہے. سارے علی دے ملنگ بیٹھے ہونا ہے توجہ تو بولو سبحان اللہ. ہاں اے آخری 2-4 منٹ نے ہن محبت نال تساں اپنی محبت دا ثبوت دینا میں. آؤ نوجوانوں توجہ کرے جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا جن نے بھی میرے اصحاب دے نال محبت کی تھی انہیں میں محمد دے نال محبت کی تھی. جن نے انہاں دے نال نفرت کی تھی انہیں میرے نال نفرت کی تھی. آؤ نوجوانوں توجہ کرے جے پیر جماعت علی شاہ صاحب آپ مدینے دے اندر دعوت پہ کھاندے نے. اچانک اس سامنے مدینے دی گلی دا کتا پہ آ جا رہے ہوئے. کسے نے مدینے دی گلی دے کتے نو لت دے اتے چوٹ لگائی. اس کتے دی نوجوانوں لت ٹوٹ گئی. پیر جماعت علی شاہ صاحب نے آپ نے ذکر کے دوڑ کے اس کتے نو پکڑیا. پکڑ کے اپنی پگڑی اتائی. نوجوانوں مفتی احمد یار خانائمی صاحب گجراتی نے مشکات اشارہ دے اندر لکھیا جڑے ویلے اپنی پگڑی اتار کے آپ نے اپنی پگڑی دے کپڑے دے ٹکڑے ٹکڑے کیتے کر کے مدینے دی گلی دے اس کتے دی لت دے اتے ولیٹ دے پین. نوجوانوں کسے ویکھن والے نے ویکھ کے آکھیا وے اے کی کر دے ہو. نوجوانوں عشق آپی کروا دیندا وے. آپ فرما دینے مجنون پوچھو لیلا دی گلی دے کتے مجنون پوچھو لیلا دی گلی دے کتے دا. نوجوانوں توجہ کریں آجے حضرت علی مولا پاک نبی دی بارگاہ دے میں بیٹھن والے میرے نبی نے فرمایا علی دے نال مومن کدے بھی بغض نہیں کر سکتا. منافق کدے بھی علی دے نال پیار نہیں کر سکتا. نوجوانوں آدم چشتی دی روح تڑپی. آپ کی فرما دینے آخل نظر کیا اچھا بھی گال لے بے اے او کرانا جنہ دا ذکر کرنا بھی عبادت ہے جنہ نو ویکھنا بھی عبادت ہے. توجہ سارے علی والے بیٹھے ہونا حضور دے غلاماں نو مندے ہونا سارے. اور بھئی پیکھو اللہ دے کار چسی بیٹھے ہیں پھر چپ نہ بیٹھے جے. محبت نال علی علی ہو جانی چاہیے. میرے تو بعد دوسرا خطاب لگے پتہ لگے تو اسے جا کے بیٹھے ہو. پڑھئے اہل نظر کی آنکھ کا ہاتھ چکو چنڈے بناؤ محبت نال سارے مل کے بولو اہل نظر کی آنکھ کا تارا علی علی بولو اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظری کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی. پڑھئے ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی. لوگوں یہ مغفرتی کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے آری. ہمارا
علی علی بولو ہم گئے علی کو آری ہمارا علی علی کہنا ہمارا بولو ہمارا علی علی آؤ نوجوانوں توجہ کریں آرے حضرت سیدنا بلال حبشی آپ مدینے دی منڈی دے اندر آگئے مولا بھی علی بھی نال نے بلال حبشی نے خربوزے خریدے نے نوجوانوں توجہ کریں آرے خربوزہ یا پھیکا گندہ وے یا مٹھا گندہ وے بلال حبشی خربوزے لے کے آگئے علی بھی قول نے بلال حبشی نے خربوزہ کٹے کھان دینے خربوزہ کڑواوے خربوزہ کوڑاوے نوجوانوں بلال حبشی فرما دینے آندنے علی خربوزہ کوڑاوے علی فرما دینے بلال میں نبی دے لبا جو سنے آوے علی تیری محبت نو اللہ نے کائنات دی ہر شے دے سامنے پیش کیتا سبزیاں دے پھلاں دے سامنے درختاں دے سامنے پھلاں دے سامنے پیش کیتا علی جیڑا پھل تیرے نال محبت کردہ وے او مٹھا ہندا وے جیڑا بغض رکھدا وے او کوڑا ہندا پر کہنا پہ گیا خلے نظر کیا کھکا تارا علی علی پڑھئے آخلے نظر کیا کھکا تارا علی علی تارا اچھا پتہ کی گل غالباً تسی جمعے چ بھی یاد رہے سن ماشاءاللہ میں نے یاد آ گیا اوتھے بھی انجی انہاں نعرہ مارے تھی پہلے تو میں رکیا نہیں سن جو دوجا نعرہ مارے نے کھلو گیا نے پھر مینوں مارن دیو میں چل تو بھی حصہ پا لے ہاں جی ہاں جی بالکل بڑے سب تہاڈی محبت تے زور تہاڈی محبت تسی سارے تشریف لے کے آندے ہو میرا ٹائم مک گیا تے میرا دل کردا بے حضرت صاحب دے ہن تک میں تانوں علی علی کرانا میں ہے توجہ تو بولو سبحان اللہ اچھا میں دیکھے آوے خدا دی قسمیں میں دیکھے آوے اچھا انج معاملہ ہن شروع ہو گیا ہے کہ اگر علی دا ذکر ہوندہ بندے نے لگ دے ہور کمپنی دا بندہ ہے سچی پوچھو بندے نے کھورے ہور کمپنی دا بندہ ہے نہ کریا کرو علی دی جننے فضائل نے نا یاد رکھیا جے یہ بندہ گنے دا نہیں گنے جا سکتے ہاں اے میں اتنا کما گا میری ملت نوجوانوں اے مولا علی اے او ہستی نے یاد رکھیا جے اور انہاں دے بچے حضرت امام حسن تے حسین خدا دی قسمیں اے او ہستیاں نے کہ جنہاں اپنے لب محمد لباں دے وچ رکھے ہے قرآن آندنی ان آیت ملکی ان یأتیکم التابوت فیہ سکینتم من ربکم وبقیتم مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ یہودیاں دے کول ایک صندوق ہے ایک صندوق اللہ دا قرآن کہندہ ہے اس صندوق نو اللہ دے فرشتے موڑیاں تے چک کے پھر دینے اچھو اس صندوق دے وچ ہے کی موسیٰ دیاں جوتیاں جس صندوق چو موسیٰ دیاں جوتیاں ہوں فرشتے موڑیاں تے چک دینے اس حسن تے حسین دی کٹی اٹی شان ہوگی جنہوں محمد موڑیاں تے چکے ہیں جس نے محمد نے موڑیاں تے چکے ہیں ان سارے نے کہنا ہے اسی سارے خاطری مل کے پڑھے آجے اسی سارے حیدریاں اوے اسی حیدری رہنا ہے ہر دم ہر ویلے اسائیں علی علی کہنا وے ہر دم ہر ویلے
اساں علی علی کہنا میں بیٹھو تھلے سارے محبت دے نال سارے پڑھو اسی سارے حاضریاں اسی سارے حاضریاں اسی حاضری رہنا ہے ہر دم ہر ویلے اساں علی علی لالچ نہ دے وہ حیدر دی باندی نو سونا کی کرنا وہ کی کرنا ہے چاندی نو لالچ نہ دے وہ حیدر دی باندی نو سونا کی کرنا وہ کی کرنا ہے چاندی نو پیر علی ساڈا پیر علی ساڈا وہ زیور تے کہنا ہے ہر دم ہر ویلے اساں علی علی نعرہ حیدری میری دعا ہے کہ اللہ کریم سانوں